اسلام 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 تیری نبض نہ ڈوبے گی حشر تک کیوں کہ تیری رگوں میں رواں ہے خون صحابہ کا ہائے ہائے کہ تیری رگوں میں رواں ہے خون صحابہ کا واللہ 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 اللہ کی قسم بولو اللہ کی قسم واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ توحید و رسالت دا تعارف تے وکیل اونچی بولو ماشاءاللہ توحید و رسالت دا تعارف تے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اصحاب دلیل محفوظ کے تاثیر قرآن صحابہ کبھی سوچا ہے آپ نے آپ کی بچیاں قرآن پاک کی حافظہ آپ کے بچے قرآن پاک کے قاری آپ کے بچے قرآن پاک کے عالم عامل کامل محدث مفسر محدث میں پوچھنا چاہتا ہوں کہاں سے آیا یہ دین کون لایا خون پیش کر کے کون لایا پھر سنو آپ کا ایمان تازہ کر دوں توحید و رسالت دا تعارف تے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اصحاب دلیل محفوظ کی تحسین قرآن صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان
محبوب نبی پاک دے شان صحابہ کونین دے سردار دے منظور نظر ہیں بلند واسطے سبحان اللہ کہو ذرا کونین دے سردار دے منظور نظر کونین دے سردار دے منظور نظر سرکار دو عالم دیے محنت دا سمر ہے سرکار دو عالم دیے محنت دا سمر ہے سمر ہے نہ ہر آن رسول اللہ تو قربان صحابہ ہائے ہائے اوہ ہر آن رسول اللہ تو قربان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ اور خانپور کے رہنے والوں اصحاب رسول کے شہدائیوں بہت ہی یہ میری معلوماتی منقبت ہے اصحاب رسول کی حق میں پوری توجہ کرو گے تو ایمان تازہ ہوگا لکھا سب نے ہے لکھتے رہیں گے لکھا ہے پہلے والوں نے بھی میں نے بھی لکھا ہے دعا ہے کہ اللہ کریم قبول فرما لے زور سے کہو آگے سنیں چھوڑے نہ باہر بر نسیم صاحب چار حصے ہیں اس قرآن عرض کے ذرا غور کرنا میری طرف دیکھنا چھوڑے نہ باہر بر سہرا تے جزیرے نہ بہر بر سارا تے جزیرے ہن کون رسالت تے مبلغ تے سفیرے ہن کون رسالت تے مبلغ تے سفیرے ہن کون سفیرے بت ڈھا کے دتی منظرت آزان صحابہ آواز ہے عظمت صحابہ مقام صحابہ صداقت صدیق عدالت فاروق سخاوت ذوالنورین شجاعت حیدر کرار ہائے آہا صحابہ ارے واہ صحابہ ارے واہ صحابہ او ہمارے محسن صحابہ ہم پہ آپ کا احسان قیامت تک رہے گا میدان محشر تک رہے گا توجہ بت ڈھا کے دیتی منظرت آزان آزان سفید چمڑی والے نے گرج کے کہا سیخ پاک ہو کیا ملا ہمارے بتوں کو کیوں توڑا گیا جواب آیا میں کوئی تیرا پابند تو نہیں ہوں میں تو خدا کا پابند ہوں یار کیوں نہیں بولتے بول دو مہربانی کرو ہم کوئی بت پرست نہیں ہم تو خدا پرست ہیں یہ ہے صحابہ کی سنت یہ صحابہ کی سنت یہ ہے صحابہ کی سنت اور میرے نام بھی میری ماں نے عمر رکھ دیا تھا میں مجبور ہوں لاز نبھاؤں گا اس لفظ کی عمر کی میں ابن خطاب تو نہیں بن سکتا پر عمر کا غلام بن سکتا ہوں غلامی کروں گا اور بت ٹوٹے تھے ٹوٹ رہے ہیں ٹوٹتے رہیں گے کہو انشاءاللہ توجہ کرنا عرض کر رہا تھا بھائی چھوڑے نہ بہر برسارا جزیرے ہن کون رسالت دے مبلغ تے سفیرے ہن کون سفیرے بت ڈھا کے دتی مندر آزان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے شان صحابہ عالم تصور میں اگر آپ حضرات آنکھیں بند کر کے دیکھیں وہ کیسا منظر ہوگا جب کسی کلیسا یا کسی گرجا گھر میں نبی کے فوج نبی کی فوج نبی کے تربیت یافتہ اور کوئی جرنیل یا کوئی فوجی گھس کر بتوں کو توڑ کر اور اس کلیسا میں کہہ رہا ہے اللہ اللہ اکبر اللہ
समंदर होगा। मस्जिद में अजान देना बड़ा आसान है, घर में अजान देना बड़ी आसान है, कलीसा में देख दिखाओ। यह है सहाबा। कहो जरा सुभान अल्लाह। आगे चल तेरा ईमान ताजा करो। माँ बाप वतन, माँ बाप वतन खेच औलाद भुला गए। माँ बाप वतन खेच औलाद भुला गए। माँ बाप वतन खेच औलाद भुला गए। मगरब कुल मशरक कई दीन फैला गए। कुल मशरक कई दीन फैला गए। हाँ दीन फैला गए कीता मुसलमान के एहसान सहाबा। जो बात कहूंगा दलाल के साथ करूंगा। आगे सुने। अफ्रीका सुने। अफ्रीका या वो लोग जानते हैं जो कई सालों के लिए तबलीगी जमात में जाया करते हैं। आगे बात आ रही है। वो तबलीगी जमात वाले मेरी बात की तायद करते हुए खड़े हो गए सामने मजमे में। अभी कुछ देर के बाद बताऊंगा। सुने। अफ्रीका, अफ्रीका ते ईरान, ईरान ते हिंद चीन ते जापान। अफ्रीका ते ईरान ते हिंद चीन ते जापान। अहनफ बिन कैस किताब फतह खुरासान। अहनफ बिन कैस किताब फतह खुरासान। फतह खुरासान दहली ते पेशावर कुछ मुल्तान सहाबा। बोलो बोलो, अब तो बोलो, अब तो बोलो। सवाल क्या किसी ने ताहिर क्या कह गया? मुल्तान कैसे आए, दिल्ली कैसे आए? जिम्मेवारी से कहता हूं काबल में गया, किला वाला साहब को देखा, दामन में 72 असहाब रसूल सोए हुए हैं। मेरी चीखें निकल गई खानपुर वालों, मेरी चीखें यूं लग रहा था मेरा जिस्म फट गया है। मैंने कहा अल्लाह वालों, कहां मक्का, कहां मदीना, कहां अरब? ये पहाड़ों की बुलंद बाला चोटियों को अबूर करके सर करके यहां क्यों आए? तो वही बात थी हमने लगाई थी तो निभाई है। हाय हाय, हमने लगाई थी तोड़ निभाई है। आगे चले। गर्देश के सहाराओं में असहाब रसूल की कब्रें। बोलो यार मेहरबानी करो, मैं शौक में हूं। बन्नू में सहाबा की कब्रें, मीरान शाह में सहाबा की कब्रें, पिशावर में सहाबा की कब्रें, जहां पर मौला फजलुर रहमान का घर है, दरमियान में नाला है, नाले के मशरकी जानिब साहबी रसूल की कब्र है। बखर में आए, बखर की जनूबी साइड पर तीसरे मील पर 3 साहब रसूल की कब्रें हैं। आगे चले मेलसी आए, मेलसी का दरिया सतलुज, उसका शुमाली किनारा 3 शहीद साहबा की कब्रें हैं। कहो जरा सुभान अल्लाह। सफर में साहबा की कब्रें। अगर जंग कभी आना हो तो जंग के शुमाली साइड पर तीसरे मील पर साहब रसूल की कब्र है। नबी के साहबा की कब्र चीन में 8 नबी के साहबा जा पहुंचे, नबी का पैगाम पहुंचाया। भाई मुझे काबल में एक बुजुर्ग मिला था, अंदाजा है 135 से 40 साल उसकी एज उम्र होगी। वो कहने लगा अच्छा अच्छा, हम पूछ रहे थे भी ये लोग यहाँ पर कब आए? असहाब रसूल के हाथों की बनी हुई वहां मस्जिद मौजूद है, हमने वो मस्जिद देखी है। तो हमने कहा जुस्तजू है हमें, ये लोग बड़ी देर के बाद समझ आई, चुके वो फारसी भी अजीब बोलता था, पश्तो भी अजीब बोलता था, तर्जमान था दरमियान में। उसने कहा अब भाई समझ मुझे, अच्छा आप उनकी बात कर रहे हैं जो नबी पाक के हांडीवाल थे? क्या मतलब जो नबी पाक के साथ मिलके बैठ के खाते थे, खाने वाले थे? कहो जरा सुभान अल्लाह। और कहा लोगों आज भी इस वक्त भी उसी जगह पर इस्लाम है जहां जहां पर नबी के साहबा के कदम लगे हैं।
اور پنجگور کا نام آپ نے سنا ہوگا، پنجگور کا نام سنا ہے؟ وہ پٹھان بیٹھے ہیں بلوچستان میں. یہ پنجگور اس لیے مشہور ہے کہ یہ 5 قبریں، گور قبر کو کہتے ہیں، 5 قبریں نبی کے صحابہ کی. کہو ذرا سبحان اللہ. اس لیے میں عرض کرنا چاہتا ہوں کیتا ہے مسلمان کے احسان صحابہ، محبوب نبی پاک دے شان صحابہ، واللہ میرا دین پہ ایمان صحابہ، محبوب نبی پاک دے شان صحابہ، واللہ محبوب نبی پاک دے شان صحابہ. اصحاب نگر ہوند تا اسلام نہ ہوندا، یا ہوندا؟ سوال ہی پیدا نہیں ہوتا. اصحاب نگر ہوندے نہ ہوندے تا اسلام نہ ہوندا. اصحاب نگر ہوندے تا اسلام نہ ہوندا، گھر گھر اجا کد پیغام نہ ہوندا، گھر گھر اجا کد پیغام نہ ہوندا، پیغام نہ ہوندا. سانو بھی بنایا ہے مسلمان صحابہ. کیا اللہ اللہ ہوئے قاسم نانوت بھی ممنون ہے صحابہ کا، شیخ الہند بھی ممنون ہے، عطا اللہ شاہ بخاری بھی ممنون ہے، حق نواز جنگوی ممنون ہے، شیخ درخواستی بھی ممنون ہے، خواجہ غلام محمد صاحب بھی ممنون ہے، یہ مفتی حبیب الرحمان، شفیق الرحمان، مولانا نسیم صاحب، باقی تمام حضرات، تمام علماء کرام ممنون ہیں. بولو ذرا اور اس جگہ سے سارے یار نبی نو پیارے پر یار غار دے کیا کہنے. او جن منگیا لڑکا بے دانب کے، اس عمر جرار دے کیا کہنے. حق محبوب دا حق بنیا، عثمان دے پیار دے کیا کہنے، جنو طاہر آقا بھی راکھے حیدر کرار دے کیا کہنے. اب ایک شعر پڑھنے لگا ہوں، توجہ کی ضرورت. جب میں اس کا پس منظر بتاؤں گا آپ کی چیخیں نکلنی چاہیے. سنیں. ہائے او جنگلاں دے درندے بھی حیا کر دے جنہاں دا، ہائے او صحابہ جنگلاں دے درندے بھی درندے بھی حیا کر دے جنہاں دا. جنگلاں دے درندے بھی حیا کر دے جنہاں دا، افسوس شرم کر دے انسان انہاں دا، افسوس شرم کر دے انسان انہاں دا، انسان انہاں دا کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ. لاہور میں لاکھوں کا مجمع تھا، جب میں اس شعر پہ پہنچا کہ جنگلاں دے درندے بھی حیا کرتے جنہاں دا. تبلیغی جماعت کا اللہ خوش رکھے، ان کو بڑا کام کیا انہوں نے. ایک بابا کھڑا ہو گیا، کہتا ہے طاہر بیٹا. میں نے کہا جی بھئی آپ اب چپ ہو جائیں، مجھے بولنے دیں. بابا کیا بات کہنے لگے؟ اس لیے کہ وہ جنگل میں ابھی تازہ ابھی دیکھ کے آ رہا ہوں، وہ جنگل افریقہ کا جنگل جسے کیروان کے نام سے پکارا جاتا ہے.
مجھے جستجو تھی کہ میں اس مٹی کو آنکھوں پہ رکھوں جس مٹی پہ صحابہ کے قدم لگے ہیں، اور میں نے وہ سارا جنگل چھان مارا۔ پتہ کی بات یہ بتانا چاہتا ہوں، فرمانے لگے کہ بات یہ ہے کہ میں دیکھنا چاہتا تھا کہ اب بھی جنگل میں شیر ہیں یا نہیں، تو میں نے سارا جنگل چھان مارا، مجھے چوٹی بھی نظر نہیں آئی۔ جب سے نبی کے صحابی نے کہا، للکارا او شیرو، انہوں نے جنگل خالی کر دیا۔ اس دن سے اب تک وہ جنگل خالی پڑا ہے۔ وہ جنگل خالی پڑا ہے۔ اس کا ترجمہ فرمایا کہ میں نے یوں کیا ہے کہ شاید اس کی آنے والی جو نسل ہے وہ ابھی سمجھ رہی ہے کہ اگر ہم اپنے آبائی وطن میں لوٹیں، ممکن ہے ابھی تک محمد کے صحابہ موجود ہوں۔ کہو ذرا سبحان اللہ۔ اس لیے طاہر جنگلی منظر کشی کرتا ہے، واہ صحابہ، وہ نبی کے تربیت یافتہ صحابہ۔ توجہ کرنا، پھر کہنا چاہتا ہوں، افسوس شرم کر دے انسان انہاں، افسوس شرم کر دے انسان انہاں کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ، پاک دے شان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے شان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے شان صحابہ۔ تھک تو نہیں گئے؟ تھکنا نہیں، تھکنا نہیں۔ بو بکر عمر، بو بکر عمر عثمان علی صفدر پیارے، بو بکر عمر عثمان علی علی علی، بو بکر عمر عثمان علی صفدر پیارے، مدنی دی خلافت دے چمکدار ستارے، مدنی دی خلافت دے چمکدار ستارے، مدنی دی خلافت دے چمکدار ستارے، سب شن تارے سے دیکھ مگر دستا ہے سلطان صحابہ۔ صدیق مگر دستا ہے سلطان صحابہ۔ کوئی شک ہے؟ بولو، جن کو پک ہے ہاتھ کھڑے کر کے کہو کہ سلطان، صدیق سلطان، صدیق سلطان۔ ہاں سنیں، ویکھے موجزے، کیوں سلطان؟ ویکھے موجزے، ویکھے موجزے سب نے آقا دے تدو کلمہ حضور دا پڑھیا، وہ دن موجزے فقط صدیق اکبر نے لڑ محبوب دا پڑھیا، تے آیا سب کچھ جا کے قدماں وچ انج رنگ محبوب دا چڑھیا، انج رنگ محبوب دا چڑھیا، کرے طاہر صدیق تے کام جڑا بدبخت تے کرما سڑیا، مدنی دی خلافت دے چمکدار ستارے، مدنی دی خلافت دے چمکدار ستارے، سب روشن تارے سے دیکھ مگر دستا ہے سلطان صحابہ، محبوب نبی پاک جزی شان صحابہ، بہتے عاشقاں عشق دے دعوے کیتے تے صدیق دے عشق کمال، طاہر یار غار ولی
مثالے بہار یار دلائیا دیتا گردہ سارا مالے ہاں اتنا پختہ سنگت دا ستا اج بھی رسول دے نالے آخری شیر بھائی حسنین سبحان اللہ کہو حسنین اچھا یہ بھی پڑھیں بھائی ہیرو یرموک حنین احد بدر دے صحابہ اور کون ہیرو کس کا ہیرو کوئی کس کا ہیرو کوئی کس کا ہیرو عطا ترک ہمارے ہیروز صحابہ بولو ہمارے ہیروز ہیرو یرموک حنین احد بدر دے یرموک حنین احد بدر دے غازی بھی مجاہد بھی بات نظر دے غازی بھی مجاہد بھی بات نظر دے نظر دے جل جل کے انگاریاں تے دتی جان صحابہ او جل جل کے انگاریاں تے دتی جان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ اللہ میرا دین حسنین کریمین دا طاہر ہے دیوانہ کہو ہاتھ کھڑے کرے کہو بے شک حسنین کریمین حسنین کریمین دا ہر سنی ہے دیوانہ اس واسطے رئی بستی بارش تیرہ دیرے سید نمازاں پڑھ دا اس بلدی ریت تے رکھ پیشانی اور یا رب نو سجدے کردہ دار دے شوقت عاشق رب دا ریا عشق دیا منزلہ چڑھدا آکھے راضی رو کونین دا والی جن ترکا سارا گھر دا ملت اسلام یرے شاد خدایا ملت اسلام یرے شاد خدایا اصحاب دی ناموس دا جس جھنڈا اٹھایا اصحاب دی ناموس دا جس جھنڈا اٹھایا جس جھنڈا اٹھایا عظمت علی شیر دہن جان صحابہ حسنین حسنین سبحان اللہ کہو نا چونکہ شہادت نعمت ہے مصیبت نہیں اور آخری بہانہ ہے اس سے ملاقات کا او دا ملنا مشکل مشکل مل نہیں تا میں مٹا کے مل میں مٹ جاوے تو ہووے تن من دھن لٹوا کے مل یا سنون بلدی اب دے دچی چربی اپنی پگلا کے مل یا چڑھ کے طاہر سولی تے یا چھلنی بدن کرا کے مل حسنین کریمین دا طاہر ہے دیوانہ اصحاب تے ازواج تے سب آل دبانا سب آل دبانا اللہ تے نبی پاک دی پہچان صحابہ اللہ تے نبی پاک دی پہچان صحابہ
محبوب نبی پاک دے ذیشان صحابہ اللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ صحابہ یہ کیسٹیں موجود ہیں ساتھی کے پاس اسی سائٹ پہ آپ کو مل جائیں گی. اچھا بھئی آپ لوگ شوق تو کرتے ہیں تو یہاں جبکہ میں حاضر ہوتا ہوں ہر سال پھر سال نہیں آیا تو اگر آپ بھی تھوڑی سی مہربانی کر دیا کریں کہ 5-7 پروگرام اکٹھے علاقے میں رکھ دیا کریں تو یہاں میرے پڑھنے کا انداز ہی کچھ اور ہوگا. یعنی ایک لمبے سفر سے آنا اور پھر لمبے سفر پہ جانا انسان ہوں تھک جاتا ہوں. اگر 8-7 پروگرام اس موقع پر ساتھ ہوں تو پھر میرے پڑھنے کا انداز بھی اور ہوگا, لکھنے کا انداز بھی اور ہوگا. زندگی باقی, ملاقات باقی. السلام علیکم.